چڑھیا بیٹھا؟ او میرا پیو شادی کوئی نہیں کریندا پیا، میں مار لینی ہے دھڑک۔ میں تیرے بوڑھے نوں دس آنا۔ تیرے بوڑھے دس آنا میں۔ دس آ۔ پریشان بیٹھا، بھکھ دا نکلیا ہویا۔ پتہ نہیں کدے گیا، دھمی دا نکلیا ہویا، جاونا ہی بازار، سودا سوتر لینا ہی۔ او چاچا۔ ہاں، ہاں۔ او تیرا پتر اوتھے مردا پیا ای ٹاہلی تلے۔ او کیوں مردا پیا؟ آہندا میری شادی نہیں کرویندا پیا پیو میرا۔ کتھے بیٹھا؟ آ ٹاہلی دے اُتے بیٹھے پیا، آہندا میں اتھوں کود کے مر وینے۔ انہاں چھوہراں نوں ہک اگ لگی ودی ہے۔ اے جناب، فلماں ویکھ ویکھ کے تے تباہ ہوئے ودن۔ حالاں اوندی عمر ہی کوئی نہیں پوری ہوئی۔ اور آ تینوں وکھاواں، آ ویکھ مردا پیا۔ کدھر بیٹھا ہے؟ آ ٹاہلی تے بیٹھے۔ میں پچھ لینا ایندے کول۔ اور آ۔ چاچا ویکھ کے ٹر۔ شادی کراؤ، مینوں نہیں پتہ، میں دھڑک مار لینی ہے، مار لینی ہے۔ آ وے چاچا، آ تیرا پتر بیٹھے ٹاہلی تے۔ کدے بیٹھا؟ آ ادھر۔ کدے؟ آ بیٹھا نے۔ او خبیثا کدے ہے؟ او تلے لہہ خبیثا۔ آ ادھر، ادھر نے۔ آ بیٹھا۔ آ ٹاہلی تے چڑھیا بیٹھا۔ اچھا، اچھا، اچھا۔ او میرا پتر تلے لہہ، پتہ نہیں کی اگ لگی۔ او چاچا ادھر۔ اچھا، ادھر؟ ہاں۔ اچھا، میرا پت تلے لہہ، کیوں اپنی جان دیندا پیا؟ میں کوئی نہیں لے آونا، میری شادی کوئی نہیں کریندا پیا توں۔ او تلے نہ دھڑک مار، تیری شادی تاں کرینے آں۔ تلے لہہ میرا پتر۔ بھاویں رنڈو نہ منہ تے میرا وی دل بنیا ودا شادی دا، میں اپنی شادی نہیں کروائیندا پیا، تہانوں اگ لگی ودی ہے۔ تیری عمر ہی ہالے نہیں پوری ہوئی میرا پتر، تلے لہہ میرا پتر۔ حال میں شادی کرینی ہے، مینوں نہیں پتہ۔ چاچا اٹھ آ کے بہہ رہو۔ اچھا میرا پتر۔ تینوں گل سنا۔ تیرا اے اکو پتر ہے؟ ہاں پتر۔ تیرا اے اکو پتر ہے؟ ہاں، ہاں۔ توں اوہدی کرا تے شادی۔ ہاں۔ شادی کرا چھوڑیسیں نا، او تیری اکھاں دے اگوں ودا رہسی۔ ہاں، بالکل۔ نہ او مرسی نہ کجھ۔ میرا پتر، میں اوہدی شادی تاں نہ کریندا پیا، اوہدی عمر ہالا کوئی نہیں۔ انہاں اس عمر وچ اگ لگی ودی، میں وی تاں وداں۔ میں ہن شادی کراونی آہی تے میں ہالا نہیں کروائی۔ چلو میرا اکو اکو پتر ہے، چلو شادی کروا چھڑینا، کوئی لیلے بکرے ودے ہن۔ او وچ انہاں لے وینا، مڑ او جانے کوڑا گھٹ بھر لینے۔ ہاں، کوئی نہیں، اکو پتر ہے۔ چلو مڑ اونوں اتھوں لہا ویے۔ ہاں۔ او لہہ آ میرا پتر، لہہ آ۔ تیری میں شادی کروائی نا، میرا اکو اکو پتر۔ بیٹھے۔ کدے؟ ایدے۔ او میں تیری شادی کروائی نا میرا پتر، نہ جان دے، لہہ آ، تیری میں شادی کر۔ من گیا، میری شادی ہوندی پئی ہے۔ کدے؟ خبیث کدے ودا ہے؟ آ، آ ودے، آ۔ آ ودے۔ او میرا پتر آ۔ میں ہن چلو لیلا بکرے کھلوتے نا، او وچینا۔ ٹھیک ہے۔ تے کدوں ایدوں آدوں پیسے پھا کے تے تیری شادی کروائی نا۔ بڑی شرط رکھی ہے میرا پتر، بوڑھے نے تنگ کیتا ہے نا۔ چل آ میرا پتر، آ میرے بانہہ پھڑ پتر، دعا۔ آ چاچا، ایدوں آ۔ ویکھیں چاچا، اگوں کھڈے۔ بیٹھا؟ ہاں جی۔ کیا میرا پتر، لیلا چھوڑ لیا تے چلیے شہر تے ہن مڑ ویکھیے کدوں ہور پھڑ نپ کے تے مڑ تیرا اے رولا کڈھینے آں شادی والا۔ جا بے لیلا چھوڑ آ۔ او بڑے شیطان چمبڑ گئے نے تینوں۔ او کیا آہندے ہو؟ اے شیطان۔ آ گیا میرا پتر۔ چلیے، شہر چلدے آں، آپاں لیلے نوں ویچ آنے۔ بھائیا، لیلا لئی ودا ہے؟ ہاں چھورا۔ کنے دا لیلا ای؟ اے چھورا 30,000 دا ہے۔ لیلا یار، بقرعید واسطے کرنا ہی۔ تے ہاں۔ تے صحیح صحیح ریٹ لا لا ہے۔ ہاں۔ میرا وڈا بھائی ہے بیٹھا ڈیرے تے۔ اچھا۔ او میں لے آونا، میں کہنا کہ بھائی نابینا ہی ہے تے نال چھوہر ہے چھوٹا۔ ہاں۔ او لیلا لئی ودا ہے۔ او میرا پتر، ریٹ دس، میں بھائی لے، میں میرا وڈا بھائی، آپاں مکا لیساں تیرے نال۔ او انج ہے بھئی لیلا میرے بوہے تے کھلوتا ہے۔ آ چھوہر ہے میرا نکا پوترو۔ چلو میں اپنے بھائی نوں سد آونا۔ کریندا پیا کہ میری شادی کروا۔ میں کھلو، میں بھائی نوں سد آونا۔ چل ٹھیک ہے، سد لے جلدی آ۔ بھائی جان۔ او تیرے بھائی ہے نا نبینا۔ اچھا۔ او میرے چھوٹا جیہا چھوہر ہے، او لیلا لئی ودا وے۔ اچھا۔ آپاں انج کرینے آں، لیلا کر لینے آں، نقلی نوٹ دینے آں۔ اچھا۔ اپنی فری دی قربانی ہوندی پئی ہے۔ اچھا۔ چل، میں ٹھیلے لا۔ چاچا، چاچا۔ ہاں۔ میرا بھائی وڈا آ گیا ہے۔ کدھے؟ ہاں، بھائی آ گیا۔ چاچا، السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ او خیر ہے چھوہرا؟ طبیعت ہے ٹھیک ہے؟ شکر ہے، شکر ہے۔ قربانی کرنی آہی تے لیلا چاہیدا۔ اچھا، اساں ویچن واسطے لئی ودے ہاں لیلا۔ اچھا۔ تے سناؤ، حکم کرو۔ ریٹ ہے ایندا؟ ایندا 30,000 روپیہ ریٹ ہے۔ نہیں، کوئی جائز جائز کر لا۔ جائز جائز نہیں ہوئے۔ تے انج ہے بھئی میں پورا سال نکا جیہا لئی ودا۔ ہاں، لیلا چنگا ہے۔ ہاں۔ تے پورا سال میں نکے جیہے نوں پالیا۔ اچھا۔ تے 25، 20,000 دا تے میرا خرچہ ہو گیا۔ میں اینوں روز دا ڈاچیاں دا دودھ پیوائیندا ہم۔ اچھا۔ مکھن کھواونے، 3 کلو روز میں راتی سیک رکھدا ہم چھولے۔ گل کرنی۔ او صبح میں کھوائینا ہم۔ ہاں۔ لیسا ہے تینوں 25,000۔ اچھا۔ چھوٹا بھائی ہے، آ گیا پسند۔ ہاں، ہاں۔ او ہن ضد کیتی کھلا، آہدا لینا تے ایہو لینا ہے۔ اچھا۔ تے توں وی تیری مجبوری ہے۔ ہاں۔ سانوں توں پتر دی کرنی شادی۔ ہاں، ہاں۔ سانوں ہن دے چا کیوں۔ چلو ہن انج ہے۔ ہاں۔ چلو تہاڈی مجبوری، بکرا عید نیڑے۔ آ نپ پیسے۔ ہاں۔ تے اسیں آ لیلا تیرا لے۔ چلو اللہ پاک تہاڈے نصیب کرے تے اللہ تہاڈی قربانی قبول کرے۔ ہاں۔ ہاں، تے چلو اللہ خیر کرے۔ چلو۔ ہاں، اللہ خیر کرے۔ مہربانی تیری۔ چلو کوئی مسئلہ نہیں، بھرا او ساڈے۔ بھائی جانو، پیسے لگے نہیں تے، چنگا ہو گیا۔ لیلا 25,000 دا ویچ آیا۔ ٹھیک۔ اے پہلے دیاں اٹاں پئیاں ہوئیاں ہن، پہلے دیاں۔ چلو ہن جے لیلا ویچیا، کوئی ہور پیسے پھا نپ کے تے تیرا چلو کمرہ پا چھڑساں۔ تے مستری کل پرسوں آ جاونا۔ ٹھیک ہے۔ چلو آ پیسے میری جیب وچ ہن۔ اور چاچا، کیا حال ہے؟ اوئے۔ او ادھر آ چاچا۔ ہاں پتر، ٹھیک ہے۔ او ہور سنا۔ شکر ہے پتر۔ تیرا پتر تینوں جیہڑا تنگ کریندا ہے شادی واسطے۔ ہاں۔ اوہدا مڑ کوئی سوچیے؟ ہاں، میرا پتر لیلا ویچیا۔ اچھا۔ کجھ ایدوں اودوں پیسے نپ چھپ کے۔ اچھا۔ تے اے پہلے دیاں اٹاں سٹوائیاں ہوئیاں ہن۔ اچھا۔ تے اوندا کمرہ پاونا تے کل پرسوں مستری لگ جاونا۔ اچھا۔ تے ہور توں سنا؟ ہور ٹھیک ہاں، میں آیا تیرے کول اس وجہ توں ہاں۔ ہاں۔ کیونکہ آ شبو ماچھی نہیں دکاندار؟ ہاں، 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 شبو ماچھی کریانے والا۔ ہاں۔ ہاں۔ او پیا آہندا توں میرا دیونا ادھار۔ اچھا۔ تے توں اوہدے دیونے 5000 روپیہ۔ ہاں، ہاں، دیونا۔ او جیہڑا اوہدے کول راشن پانی لینا ہو۔ ہاں، ہاں، مہینے دا راشن ہو۔ ہاں۔ ہاں۔ او پیا آہندا مینوں دیوے ہن، ہن اے مینوں لوڑ۔ اچھا۔ تے او پیا آہندا اوہدے کول لے کے اور آویں۔ اچھا، اے لے میرا پترو۔ او جیہڑا سر توں بھار لہہ جاوے چنگا ہوندا۔ ہاں۔ اے لے، اے دے جا، لئی جا تے ہن دے چا۔ تے اے تاں پیسے نقلی ہن۔ ہاں؟ اے تاں پیسے نقلی ہن۔ اوئے ہائے، میں لٹی گیا۔ او میں 25,000 دا لیلا ویچیا ہے۔ او میں پورا سال محنتاں کیتیاں لیلے دیاں۔ او میں لٹی۔